الحي القيوم
ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੈ
कि तेरा खामन तेरे पुत्र को किधर लेके जा रहा है। बीबी साहब कहती है वो एक दोस्त की दावत गए कि इबलीस का लगा गल राज भी ये असल गल कि हजरत इब्राहिम अलैहि सलाम को ख्वाब आया है कि अपने पुत्र को ज़िबह कर रहे हैं। वो ख्वाब सी जो हकीकी हालत के अंदर अमली तौर पर मीना के मुकाम से तुहाडे बेटे को ज़िबह करन वास्ते जा रहे हैं तो उन्होंने बुला लिया वापस। तो माई साहब कहती है मैं इंज लग रहा पक्का तू शैतान है। माई साहब ने भी पहचान लिया। माई साहब ने किवें पहचानिया जो उन्हें अल्लाह के नबी का ऐब कढ़िया अल्लाह के नबी का ऐब कढ़िया शैतान उतो ही मायूस हो गया। माई साहब कहदियां ने ओ बदबख्ता ये तो मेरा एक इस्माइल है अगर मेरे हजारा इस्माइल भी हो मैं एक एक करके अपने रब के नाम को कुर्बान कर क्योंकि एकदम सज्जने सदा लखे पढ़ देना आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
قرآن عظیم پڑھنے آنا ہر بولو تسلیم ایک بار مسکرا کے میٹھا جا گیا تو سبحان اللہ مسئلہ سمجھنا ایندا معنی کی پتا اعوذ باللہ من الشیطان الرجیم نماز پڑھنے آنا تے جے کسے نو کچھ نہیں کہنا تے پھر شیطان نو مردود کے وانے آ پتا چلیا اسلام دے وچ کسے نو کچھ آکھنا پیندا ہے نماز وچ کسے نو کچھ آکھنا کلمہ پڑھیے تے پھر کسے نو کچھ آکھنا پیندا ہے اچھا اوتھے شیطان نو روڑ مارنے آ تے ایتھے بندہ شیطان نال جھپی پاوے اچھا جی مولوی صاحب شیطان کون ہے میں کہ جی اللہ سونے دے قرآن نو پوچھ لینے آ بڑا قرآن ذرا دل مسکرا کے جٹ سبحان اللہ اللہ کریم نے جڑے نبی پاک علیہ السلام دے دور وچ منافق سی نا زبان کو کلمہ پڑھیا تے دل وچ کفر رکھیا پارا نمبر 1 سورۃ البقرہ آیت ایت نمبر 10 تے 4 بولو سی 10 تے 4 اللہ دا قرآن پڑھیے وَإِذَا میں زبانی بھی پڑھ سکنا پر میں ذرا یقین پکا ہو گیا یقین ہو گیا کیونکہ انگریز کا بنا دنیا چند تے پہنچی ہے تے بندیا مانا جانا بڑی چھیتی ہے کہتے ہیں نا کہ جے مولوی مسئلہ کسے کہتے ہیں نا انگریز گل کرے یہ قطرے پلاؤ گے آپ کے بچوں کو بیماری نہیں لگے گی بج جاؤ رب نو کی کہہ رہا ہے
अच्छा उत्थे की करने आ शैतान नु की मारने आ असीं कुरान समझिया नहीं इस्लाम समझिया नहीं इकबाल फरमांदे ने ना तहजीब ने अता की है मुझको चढ़ के कहते हैं
جے دین تے سیاست اکٹھی ہو گئی تو پھر کتے دا بھی خیال رکھا جاتا ہے کہ یہ پیاسیا کیوں مر گیا ہے تے ہور بندے کتنے مر رہے ہیں کشمیر دے اندر پاکستان وچ کتنے شہید ہو رہے ہیں ہے کوئی پروا پتا چلیا اے پرانے انہاں دے یار نے اے کفر دے پرانے یار نے تو گل شروع ہو رہی سی حج کرن جائیے تے شیطان نوں کی مار گیا روڑے اچھا اوتھے بندہ روڑے مارے تے ایتھے جپی پاوے مودی نال اے کون ہویا قرآن دے مطابق مودی کون ہے شیطان یار قرآن پڑھ لیا کی پڑھ لیا وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ حج ضایا کر آئے یہ اپنی یاری نبھارے آئے لوگوں خبردار ہو جاؤ قیامت کا دن ہوئے گا کم تاز الیوم ایھا روٹی کے نام نہیں
میں جانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. آپ نے شہادت جنازہ جیل پچھو نکلتا ہے پچھو مولانا رایت آمد کا قوری رحمت اللہ تعالیٰ لے مولانا کفایت اللہ تافی اے کون نے اے پاکستان بنان والے کون نے کدی نام سنیا مولانا رایت آمد کا قوری استری گرم کر لینی گرم کر کے کمیز اتار کے جسم تے لانی جسم تو ماس لے جانا کہن لگا پاکستان کا نام لینا چھڑ دے فرمایا اے جسم چوں جان جا سکتی ہے جسم ٹکڑے ٹکڑے ہو سکتا ہے مگر کفر دی غلامی وچ رہنا پسند کر دے اینو 14 اگست والے دن اے دسیا دے 14 اگست منا رہے ہیں اے دسیا دے جب نبی علیہ السلام نے مکہ فتح کیتا تو نبی پاک علیہ السلام کس طرح آئے نے مکہ فتح کیتا تے جشن منایا فتح دا آزادی دا تو نبی پاک علیہ السلام کس طرح آئے اے دسیا جائے کہ نبی علیہ السلام گردن اونٹ تے سوار نے گردن جھکی توجہ ہے نا گردن جھکی نبی علیہ السلام آ کے بیت اللہ شریف میں سر سجدہ چڑھا کے دعا منگیے باری تعالیٰ تیرا شکر ہے آج سانوں کافی عرصے تو بعد مکہ پھر فتح کی صورت وچ عطا فرمایا 14 اگست کو چاہیے ساری پوری قوم نویں سرے تو یاد کرے کہ اج اسی سارے پانچ وقت دی نماز با جماعت ادا کر اپنے ملک دے دشمن عناصر نال بالکل بائیکاٹ کران گے. یار آزادی اس چیز دا نام ہے کہ رب دا شکر ادا کیتا کی کیتا جائے. تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنے بیٹے نو لے کے مقام منا تے چلے گئے. کتے چلے گئے؟ جتے آج حاجی قربانیاں کرتے ہیں. فرمایا پترا میں خواب دیکھیا ہے خواب دے اندر تے مصیبا پیا کرنا انی ارا فی المنام انی اذبح کا منظور ماتا ترا. اے پترا میں خواب دیکھیا ہے خواب دے وچ تے مصیبا پیا کرنا تیری کی رایا تیرا کی مشورہ ہے؟ تے باپ نے جدو پوچھیا تے اسماعیل علیہ السلام کہنے لگے یا آبا تفعل ما تو عمر ستجدنی انشاء اللہ من الصابرین. عمل کرو اندے تے عمل کرو انشاءاللہ میں صبر کرن والوں دے وچ پا لو گے. جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام آپ نے چھری نوں تیل کیتا تے اسماعیل علیہ الصلوۃ والسلام عرض کردے نے ابا جان میریاں کچھ خواہشاں نے میریاں کچھ مسجتاں نے میں عرض کرنا چاہ رہا ہاں. حضرت ابراہیم علیہ السلام کہندے نے پترا تیرے جیڑیاں مسجتاں تے خواہشاں دی بیان کرو. آکھیا ابا جدوں نوں ذبح کرنا ہے چھری نوں تیل کر لینا ہے تاکہ میں جلدی ذبح ہو جاواں. آکھیا پترا میں اے دے تے وی عمل کراں گا. حضرت اسماعیل علیہ السلام کہندے نے ابا جان میری دوجی وصیت دے جب میں ذبح کرن لگو میرے ہاتھ بھی بن لینا میرے پیر بھی بن لینا. ایسا نہ ہوئے جب تسی میرے گلے تے چھری چلا دو میں تڑپا میرے خون دے قطرے نبوت والے کمیز تے پی جان تہاڈے مقدس لباس تے پی جان. ابا میری تیسری وصیت اے وے جب میں ذبح کرنا ہے میری پیشانی زمین دے بندے کر دینی ہے اپنی اکھاں تے پٹی بن لینی ہے. فرمایا پترا ایندے تے وی عمل ہوئے گا. اگلی وصیت دے وے میرے خون والا قمیض اتار لینا میرے گھر لے جانا. ابا جدو میری ماں میرے ہم عمر ساتھیاں نوں ویکھے گی میرے نال چلن تے پھرن والے میرے دوستاں نوں ویکھے گی میری یاد ضرور آئے گی. اے والا قمیض لے جانا میری ماں اے قمیض نو ویکھ لے گی میری یاد تازہ کر لے گی. اکھیا ابا انہاں تے عمل کرنا. ابراہیم
السلام دے پترا کہنا تے عمل کراں گا پھر اللہ دا قران کی کہندا ہے فلما اسلم وتلوا اسماعیل نو ایک طرف کر دے
وہ مینڈا ابراہیم دی چھری دے تھلے کر دے جبریل امین جنت دے وچوں مینڈا لے کے آیا ابراہیم علیہ السلام تو سلام نے کٹیا خون جاری ہویا شکر کیتا مولا میرے پتر دی قربانی قبول کر لئیے جب اکھا تو پٹی نو ہٹایا دیکھیا اسماعیل علیہ السلام کول کھڑے مسکرا رہے نے اور مینڈا ذبح ہو گئی تے ابراہیم علیہ السلام پوچھتے نے پترا اپنے چو سخی کون اسماعیل علیہ السلام آدے میں سخی ہاں تے ابراہیم علیہ السلام آدا میں سخی ہاں ابا تو کیویں سخی ہے فرمایا پترا آج تک کسی پتر نو ذبح نہیں کیتا میں ایڈا سخی ہاں کہ ویلا پتر تے گلے تے چھری چلان واسطے تیار ہو گیا اتنا سخی ہاں تو اسماعیل علیہ السلام آدے نے ابا جے تو سخی ہے تے میں بھی سخی ہوں پترا تو کیویں سخی ہے عرض کیتی بابا میرا ایک اور بھرا اسحاق ہے گا سی چلو میں ذبح ہو جاتا تو میرے بھرا نو اپنے دوسرے پتر نو ویکھ لیندا میری بہنا ایک ہی جان سی میں وہ بھی رب دے رستے وچ دین لگا میں سخی ہاں تے آواز آئی اے ابراہیم تو بھی سخی ہے اسماعیل تو بھی سخی ہے پر تواڈے تو وڈا سخی میں ہاں یا اللہ او کیویں فرمایا ویکھ تے نو دعاواں تو بعد پتر بھی دتا ذبح تو تھلوں بچا بھی لیا ذبح بھی کھو گیا تے تینوں ثواب بھی عطا کر کے تینوں پتر بھی دے دتا قربانی بھی کھو گئی تے اس تو وڈا میں سخی ہے اللہ کریم نے فرمایا مت ترکنا علیہ فی الاخرین مفسرین فرماتے ہیں علماء فرماتے ہیں وہ بعد والے تو مراد کربلا ابتدا اس کی ابراہیم ہے اسماعیل ہے اور اس قربانی کی انتہا حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ کیوں قربانی میدان کربلا کے اندر آ کے پوری ہو گئی تو عزیزو ساتھیو ساڈے واسطے قربانی تو درس کی ملتا ہے کہ اسی ابراہیم علیہ السلام کی سنت کو زندہ کرنا کی کرنا قربانی کی ہے ابراہیم علیہ السلام کی سنت ہے ساڈے نبی دی ذرا کرا مٹھی مٹھی کہہ دو سبحان اللہ اور کیجیے توجہ کیجیے اچھا قربانی ہے ساڈے نبی علیہ السلام کی سنت تے شروع ابراہیم علیہ السلام تو ہی حقیقت اندر ابراہیم علیہ السلام کی سنت تے اے سنت صاحب استعمال جڑا مالدار ہے ان کی قربانی واجب ہے اچھا قربانی اسی حضرت ابراہیم علیہ السلام کی سنت تے عمل کر کے اے سنت کو زندہ کرنے ہیں بڑے پیسے لگتے ہیں یہ دے تے پیسے لگتے ہیں تے جڑی کل نبیاں دی داڑھی شریف والی سنت ہے ان اسی روز ذبح کرنے ہیں ان ہے کہ قربانی ہے ایک نبی دی سنت تے داڑھی شریف ہے ناراض تاں نہیں ہوتا بڑی محبت والے ہو اگے ناراض نہیں ہوئے تے مسئلے تو کتنا ناراض ہو گئے گل ٹھیک کیتی کہ غلط کیتی کیا پتہ قربانی ہے حضرت ابراہیم علیہ السلام ایک نبی دی سنت ہے تے اے جڑی داڑھی شریف ہے اے کل نبیاں دی سنت ہے یار ایک نو زندہ کریے تے کل نو ذبح کریے بلکہ ہون تا ذبح تے بابا جی خوشیاں منا دے اینجی کہ نہیں اے دی گل ہے کہ نہیں داڑھی منا تے خوشیاں منا رہے ہیں دے گا نہیں نہیں آنے اللہ جا کے منا آئے سلام تیرے چاہنے والے نالے آئے سلام تیرے چاہنے والے نہ رہے
جس چاہ کا تو چاند تھا افسوس وہ حالے نہ رہے، افسوس وہ حالے نہ رہے۔ یار سڑیاں سکیاں نمازاں رہ گئی نے، سکے حج رہ گئے ہیں، سکیاں قربانیاں رہ گئی نے۔ دعا کرو سن درد والا مرد کلندر مل جائے، جاگ بنا تج جمدے نہیں بہو پاوے لال ہون کڑ کڑ کے ہو۔ یار جی اپنی یہ سنت قبول کروانا چاہنا قربانی والی تو پھر خدا را اہدے عمل کریے، اہ بھی رکھیے۔ 14 اگست بھی آ رہا ہے تو آخری جو ہے 12واں مہینہ اسلامی سال کا آخری مہینہ ہے تو بڑا بڑا دن آ رہا قربانی والا۔ اسی عہد کریے رب نال کہ مولا تعالیٰ اسی تیرے نال وعدہ کرنے ہاں اج تو بعد اسی داڑھی بناواں گے۔ اللہ رحمت۔ اچھا اسی داڑھی بابر کے بعد اس سے آپ کا معاف کرنا، تسی صحیح فرماؤ۔ اچھا داڑھی ثواب سمجھ کے منا رہے ہیں کہ گناہ سمجھ کے؟ بولو یار گل تو دس دے کم دی مطلب دی، ہاں پلے گل پی جائے وعدہ کر۔ ہاں سوال ہے داڑھی نو ثواب سمجھ کے منانے کے گناہ سمجھ کے؟ یار دنا کریا کرو، دنا کریا کرو۔ قربانی ایک نبی دی سنت ہے، داڑھی کل نبی تے بعد ہونا ساڈے پتر۔ دیکھو پتر ذبح ہون واسطے تیار ہے تے باپ ذبح کرن واسطے تیار ہے، ہن ساڈے پتراں دیاں داڑیاں اینج نہیں کٹا دے فیشن ہی تے پیو سمجھا نہیں سکدا۔ چلو پتر نہ آکھے لگے پیو دا فرض تاں پورا ہو گیا نا، تے جے او کبھی ابا جے میں منانا وا، ہاں جی صاحب، جے او کبھی ابا میں منانا وا تینوں تو میں بچپن ویلا شروع تو روز رگڑ کے پورا پورا میرے پٹا ہے تو پھر پیو کی جواب دے گا۔ تو جی پیو نے داڑھی رکھی ہوگی تو پتر نو آکھے گا نہ رکھ، تو جی پیو نمازی ہوگا تو پتر نو آکھے گا نہ نماز پڑھ۔ خدا را خود بھی نمازی بنیے، داڑھی شریف رکھیے، دنیا تو کی لے جانا، 10,000 کی لے جانا۔ ہاں جی قبر میں سرکار نو چہرہ بہانا ہے، تو جی سرکار نے فرما دیتا ہے تو چہرہ میرے غلاموں والا ہے ہی نہیں، تو پھر قیامت نو سرکار کہہ دین ساری عمر تو میری سنت نو ذبح کرتا رہا، تو میری سنت تے عمل ہی نہ کیتا، غیر والا چہرہ بنا دا رہا۔ ہونا دین نا انگریزی نام پڑھیے تو مسلمان کنے کران گے؟ اچھا جنے اپنے پیٹ وچ انگریزی پڑھے نے کنے مسلمان کیتے؟ انگریزی نام نہ پڑھی تے پھر مسلمان کنے کران گے؟ جویں ساڈا خطہ اوتر چلا گیا ہے، انہاں بھی بڑی انگریزی پڑھی، انہاں بڑی انگریزی پڑھی۔ تے دعا کرو اللہ تعالیٰ سانو حق والیاں دی جماعت رکھے، حق والیاں دا ساتھ نصیب فرمائے، اور آخری ویلے زبان تے اللہ کلمہ شریف جاری کر دے، قبر حشر مصطفیٰ دی شفاعت نصیب فرمائے۔ آمین۔